السلام علیکم اور ست سری اکال دوستو۔ اج اسیں پاکستان دے وچ اور خاص طور تے بھلیکھا جیہڑا روزنامہ ہے، اس دے سرنامے ہیٹھ اک گرمکھی the class شروع کر رہے ہاں۔ اور آپ جیاں نوں بہت خوشی ہوئے گی کہ ایہہ کلاس جیہڑی ہے لاہور شہر دے وچ پنجاب ہاؤس دے وچ شروع ہو رہی ہے۔ سو میری سارے پنجابیاں نوں بینتی ہے کہ اوہ جتھے اوہناں نے شاہ مکھی سکھی ہے، اوہ گرمکھی وی سکھ سکدے ہن۔ گرمکھی سکھن نال دو فائدے ہون گے۔ پہلا ایہہ آ کہ اسیں اپنے جیہڑے پراتن ہے، جیہڑا ساڈا کلاسیکل ادب ہے، اس نال جڑ جاواں گے۔ اور دوسرا فائدہ ایہہ ہے کہ اجوکے ویلے سائنٹیفک لینگویجز جیہڑیاں نیں، اوہناں وچ اک وڈا ناں گرمکھی دا ہے۔ سو پنجابیاں نوں بینتی ہے کہ اوہ شاہ مکھی دے نال نال گرمکھی وی سکھن، تاکہ ایہہ جیہڑا ہے، جیہڑا ساڈے سانجھ دے وچ اک وکھریواں پیدا ہو رہیا ہے لپی دے نال، اس نوں وی آہستہ آہستہ جیہڑا ہے اوہ اسیں ختم کریے۔ آؤ، جیہڑی ہے گرمکھی the class نوں شروع کریے۔ اور میری سارے پنجابیاں نوں بینتی ہے کہ ایہہ کلاس جیہڑی ہے، ایہہ اسیں جیہڑے ہے ہن شروع کیتی ہے، لیکن اسیں یوٹیوب دے اتے تے جنی وی سوشل میڈیا ہے، اوہناں ساریاں دے اتے سکھن واسطے پا رہے ہاں کہ تسیں گرمکھی اس توں سکھ سکدے ہو۔ اس دے نال نال میں اک ہور وی بینتی کرنا چاہواں گا کہ ایہہ کلاس جیہڑی ہے، تسیں وی پنجاب ہاؤس چ آ سکدے ہو اور تہاڈے واسطے بھلیکھا ولوں اک ایہہ وی سدا ہے کہ جے تسیں چنگے مارکس لیندے ہو تاں تہانوں ایتھے 10,000 روپے دا پہلا انعام اور 5000 روپے دا دوسرا انعام وی دتا جاوے گا۔ سو میری بینتی ہے پنجابیاں نوں کہ اپنی پنجابی لینگویج نال، دوویں رسم الخط نال اسیں جڑنا ہے۔ سو گرمکھی دا رسم الخط ساڈے ایتھے اس پنجاب دے وچ بہت گھٹ ہے، ہے تاں ہے لیکن بہت گھٹ ہے۔ سو یونیورسٹیاں لیول they اتے پڑھایا جا رہیا ہے۔ سو اج اسیں بھلیکھا اخبار توں اور پنجاب ہاؤس دے وچ جیہڑی ہے کلاس شروع کر رہے ہاں۔ سو سب توں پہلا جیہڑا اکشر ہے گرمکھی دا، اوہ ہے اوڑا۔ اک ایہہ لائن پا لینی ہے، فیر اس توں بعد اسیں ایہنوں تن بنانا ہے۔ تن بنا کے فیر اس ہی اوہنوں پھڑ کے نا ایہنوں گھما دینا ہے۔ سمپلی اوڑا۔ ایہہ اگر تسیں ویکھو، شاہ مکھی دے وچ اس دی آواز جیہڑی ہے الف پیش وی ہے اور الف واؤ وی استعمال ہوندا ہے۔ سو ایہہ اس دی آوازاں نیں جیہڑیاں کہ شاہ مکھی دے وچ نیں۔ ایہنوں لکھن دا طریقہ جیہڑا ہے، اسیں تہانوں اوہدے وچ بار بار دکھا دیندے ہاں کہ لکھن دا طریقہ جیہڑا ہے اوہ تسیں ویکھ سکدے ہو۔ اسیں تہانوں اس طریقیاں دے وچ وی وکھایا ہے کہ سمپلی پہلے اک لائن پانی ہے، فیر اک لائن پا کے اک ٹیڑھا کر دینا ہے، فیر اس طرح دا تن بنا لینا ہے۔ تن بنان توں بعد فیر اسی اوہنوں اپر ول لے کے جانا ہے، فیر اس نوں اتے پورا گول گھما دینا ہے تاکہ اوڑے دی شکل جیہڑی ہے اوہ بن جاوے۔ ایہہ میں فیر دسدا، ایہہ جیہڑی ہے شاہ مکھی وچ اس دی آواز الف پیش یا الف واؤ دوواں واسطے اس دا استعمال ہوندا ہے۔ سو ایہہ پہلا لفظ ہے، اس دا ہے، اوہدے وچ اسیں لکھاں گے اوڑا۔ اور اس دے نال بنن والے جیہڑے لفظ نیں، اوہ اونٹھ بن سکدا ہے۔ اور الف پیش یا الف واؤ دے کوئی وی لفظ جیہڑا ہے، اوہ جیہدی شروعات ہو رہی ہووے، اوہ تسیں اوڑے توں شروع کر سکدے ہو۔ اگلا لفظ ہے ایڑا۔ ایہہ لفظ گرمکھی دا دوسرا لفظ ہے اور اس دی شاہ مکھی وچ جیہڑا آواز ہے، اوہ ہے الف دی۔ بالکل کوئی وی چیز جیہڑی الف توں تسیں شروع کرنی ہے، اوہ ایڑے توں شروع ہو سکدی ہے۔ تھوڑا جیہا لکھن دے وچ ایہدی مشکل ہوئے گی، لیکن آہستہ آہستہ ایہہ سکھ جائے گا۔ ایہہ دیکھو جی کہ اک چھوٹی جیہی لیک لا کے فیر اسیں ایہنوں ایہہ گھما دینا۔ فیر ویکھو، ایہہ لفظ ہے ایڑا۔ ایڑا جیہڑا لفظ ہے، ایہہ پراتن لفظاں دے وچوں نیں۔ پہلے تن لفظ جیہڑے نیں، ایہہ بہت پرانے لفظاں دے وچوں ہے۔ اس نوں چاہے شاہ مکھی کہہ لو، ایہنوں گرمکھی کہہ لو یا 35 اکھری کہہ لو، کیونکہ گرو صاحباناں دے وچ پہلے گرو نانک دیو جی مہاراج نے ایہناں نوں 35 اکشر دا ناں دتا ہویا کہ 35 لفظ دا ناں دتا ہویا۔ سو ایہنوں 35 اکھر وی کہندے نیں، گرمکھی وی کہندے نیں۔ اور شاہ مکھی ساڈی جیہڑی ہے، اوہ اس واسطے ایڑا دا لفظ ہے۔ ایہہ اوڑا لفظ ہے، ایہہ ایڑا لفظ ہے۔ اور اسیں چلدے ہاں تیسرے لفظ ول کہ ایہہ جو اوڑا جیہڑا ہے الف پیش، میں بار بار کہہ رہیا کہ اوڑا جیہڑا ہے الف پیش واسطے استعمال ہوندا ہے، سمپل الف واسطے ایڑا استعمال ہوندا ہے۔ تیسرا لفظ ہے ایڑی۔ ایہہ لفظ ہے کہ الٹا پنج پا کے جی اک ایتھے لیک وا لینی ہے جی، اس نوں کہندے آ لفظ ایڑی۔ 35 اکھری وچ ایہہ ایڑی دے ناں توں ورتیا جاندا ہے۔ اور شاہ مکھی وچ اس دی آواز جیہڑی ہے اوہ چھوٹی اے دی آواز ہوئے گی۔ ایہنوں لکھن دا طریقہ جیہڑا ہے، فیر تہانوں دس دئیے کہ سمپل اک لائن واہو۔ ایہہ پہلے تن لفظ نیں اور ایہناں تناں لفظاں نوں اسیں جیہڑا ہے، ایہدے وچ اگر تسیں صفحہ نمبر جیہڑا ہے 9 ویکھو، صفحہ نمبر 10، اس دے وچ پہلا لفظ جیہڑا ہے ماتر واک لکھیا ہویا ہے۔ اوڑا، ایڑا، ایڑی۔ ماتر واک جیہڑا ہے ایہہ یعنی کہ شروعاتی جیہڑی پہلا واک ہے، اوہ ایہناں تناں لفظاں توں شروع ہوندا ہے۔ اور ایہناں دی آوازاں جیہڑیاں نیں اوہ تہانوں نظر آ جان گیاں صفحہ نمبر 9 دے اتے۔ اوڑا، الف پیش یا الف واؤ نال ایہہ ہے۔ ایڑا جیہڑا ہے، اوہدی آواز الف دی ہے۔ ایڑی دی جیہڑی ہے، ایہدی آواز چھوٹی اے جیہڑی ہے، شاہ مکھی دے وچ کہیے، اوہدی آوازاں واسطے استعمال ہوندا ہے۔ اور اگر اسیں ایہنوں انگریزی دے وچ لکھنا چاہیے تاں اوڑا، ایہدے واسطے استعمال ہوندا ہے یو، ایڑے واسطے اے استعمال ہوندا ہے اور ایڑی واسطے ای استعمال ہو سکدا ہے۔ سو ایہہ انگریزی دے وچ وی ایہناں فونیٹک چارٹ جیہڑا ہے اوہ دتا ہویا ہے صفحہ نمبر 8 دے اتے۔ سو تسیں انگریزی دے وچوں وی ویکھ سکدے ہو کہ ایہناں دیاں آوازاں کیہڑیاں نیں۔ اگلا لفظ جیہڑا ہے اوہ ساڈے مول واک دے وچوں لیا جا سکدا ہے، سسا ہے۔ سسا شاہ مکھی دے لفظ جیہڑا ہے اوہ سین، صواد، ثے اور ایہہ ثے زالاباری والی ثے جیہڑی ہے، اس واسطے وی ایہو ہی لفظ، صرف اکو ہی لفظ جیہڑا ہے اوہ ورتیا جا سکدا ہے۔ شاہ مکھی دے چار لفظ نیں، سین، صواد، ثے اور زے دا جیہڑا زالاباری والا ثے ہے، اس واسطے وی سسا ہی ورتیا جاندا ہے۔ سو ایہہ سسا ہے لفظ۔ سسا۔ اور اس نوں لکھن دا طریقہ جیہڑا ہے، سمپل ہے۔ اک لیک لا لینی ہے، اک لیک لا کے ایدھر پاسے لیک تھوڑی جیہی ہلکی جیہی ایہدے وچ خم ہووے۔ فیر اس دے نال اک ہور لیک لا لینی ہے۔ فیر اس طرح کر کے سمپلی ایہہ جیہڑا ہے، ایہہ ورتیا جا سکدا ہے۔ ایہہ سسا لکھیا گیا۔ ایہہ گرمکھی دا یا 35 اکھری دا چوتھا لفظ ہے۔ پہلے تن لفظاں نوں اسیں تہانوں 10 نمبر پیج دے اتے دسیا سی کہ پہلے تن لفظ جیہڑے نیں اوہ ساڈے ماتر واک نیں۔ ایہہ مول ورگ دے وچ سسا تے ہاہا، یعنی پنجواں لفظ جیہڑا ہے اوہ آئے گا ہا ہا۔ شاہ مکھی وچ ایہناں دی آواز جیہڑی ہے اوہ دو، جیہڑی ہے اوہدے واسطے وی استعمال ہو سکدا ہے۔ جیویں ایہہ ہے، ایہدے واسطے وی استعمال ہو سکدا ہے تے ایہہ ہے، ایہدے واسطے وی استعمال ہو سکدا ہے۔ دوویں ہیاں واسطے استعمال ہو سکدا ہے اور ایہنوں ہاہا کہندے نیں۔ گرمکھی یا 35 اکھری چ ایہنوں ہاہا دا ناں دتا جاندا ہے۔ سو لکھنا بہت سوکھا ہے۔ پہلے اک سمپل لیک لانی ہے، فیر اک لیک لا کے سدھا اس طرح اک تھلے ول نوں لیک لا لینی ہے۔ ایہہ ہاہا، تے اک ایدھر پاسے لیک لا لینی ہے۔ اس توں لے کے سمپلی ایہہ لیک لا کے ہلکا جیہا موڑنا ہے ایہنوں۔ سو زیادہ نہیں اوہ کرنا ہے۔ ایہہ ہاہا تہاڈا بن سکدا ہے۔ سو دوبارہ ویکھو دوستو کہ ایہہ سسا لفظ ہے، ایہدے وچ چار لفظ نیں اور ہاہا ایہدے وچ دو ہیاں ورتیا جا سکدا ہے۔ وکھری وکھری ہے ہے جیہڑی شاہ مکھی وچ ورتی جا سکدی ہے، اس واسطے وی ورتیا جا سکدا ہے۔ سو ایہدا طریقہ جیہڑا ہے اوہ تہاڈے سامنے ہے کہ اک لائن لانی ہے، اک لائن لا کے سدھی تھلے ول نوں لائن لانی ہے، فیر اوس ہی لائن نوں اتے ول چکنا ہے جیہڑی کہ اس دے نال جڑدی ہووے اور چک کے ہلکا جیہا اوہنوں خم دینا ہے۔ سو ایہہ ہاہا بن جا سکدا ہے۔ سو ایہہ پہلے پنج لفظ نیں جنہاں دی اسیں تہانوں اج دسیا ہے۔ میرے دوستو، ایہہ پنج لفظ تسیں گھر بار بار پریکٹس کرو۔ جنی زیادہ ایہدی پریکٹس کرو گے، اونا تہانوں ایہہ حفظ ہوئے گا اور یاد ہوئے گا۔ اور جنا زیادہ اگر تہانوں یاد ہون گے تاں میرا خیال ہے کہ ایہہ ساڈی کامیابی ہوئے گی اور کوشش ہوئے گی کہ ایہہ پنج لفظ جیہڑے آ تسیں بار بار رپیٹ کرو۔ اور میں آخر دے وچ فیر سارے پنجابیاں نوں بینتی کردا ہاں کہ ساڈا ایہہ کوشش، ساڈی ایہہ پیار بھری صرف اور صرف پنجابی زبان واسطے ہے کہ تسیں سارے پنجابی زبان نال جڑو تاکہ دوویں پنجاباں دے وچ جیہڑا پیار محبت جیہڑا ہے اوہ وی ودھے۔ اور جیہڑی اسیں ایہہ نہیں چاہنے آں کہ دوویں پنجاباں دے وچ جیہڑی نفرت جیہڑی ہے اوہ جیہڑی ساڈے توں پہلے کھچی گئی سی، اوہ کوئی ہور اگے ودھے۔ اسیں چاہنے آں کہ ساری دنیا دے وچ امن ہووے، پیار ہووے۔ ایسے کر کے اسیں دوویں پنجاباں دے وچ دوویں پنجاباں دیاں بولیاں دے لئی سانجھی کوشش کر رہے ہاں اور ایہہ ساڈی سانجھی کوشش جیہڑی ہے اور صرف اور صرف پنجابی زبان دی بڑھوتری واسطے ہے، پنجابی زبان دے وادھے واسطے ہے۔ سو اگر اس کلاس نال تسیں کجھ سکھدے ہو تے سانوں اس دا فیڈبیک وی دیو۔ ساڈا پتہ جیہڑا ہے اوہ پنجاب ہاؤس، بھلیکھا اخبار جیہڑا ہے اوہ ہے، اوہ تہاڈے سامنے تھلے آ جائے گا سکرین دے اتے۔ سو اس تے تسیں ساڈے نال سمپرک وی کر سکدے ہو۔ اور فیر میری بینتی ہے کہ تسیں فری کلاس پڑھنی ہے، تسیں پنجاب ہاؤس بھلیکھا دے دفتر وچ آ کے فری گرمکھی the class پڑھ سکدے ہو۔